السلام علیکم جی۔ ہمارے پاکستان کے ایک بہت ہی فیمس یوٹیوبر ہیں، جس دا نام ڈکی بھائی ہے۔ ہن اوہدی وائف دی جناب کسے ویڈیو فیک بنا کے سوشل میڈیا تے اپلوڈ کر دتی کل۔ ہن اس بندے دا پتہ نہیں کی مقصد آ، کسے کول پیسے لئے سی یا جی وی سی، لیکن بات دراصل پتہ کیا ہے، ہن اس بندے تے، اس the family تے، اس بیوی تے جیہدی ویڈیو فیک بنائی گئی، اوہدے تے کی بیتی ہوسی اس ٹائم، ایہہ اس ٹائم کوئی بندہ نہیں جان سکدا اس توں علاوہ۔ ٹھیک ہے، مطلب اینا اوہنوں بے عزت کرن دا مقصد کیا ہو سکدا ہے؟ ٹھیک ہے، ہر پاسے اج کل سوشل میڈیا تے گلاں اس بارے چل رہیاں نیں کہ اوہدی ویڈیو وائرل ہو گئی جناب، اس اس طرح کیتا، اس طرح کیتا۔ ٹھیک ہے، کوئی تاں اس گل تے یقین وی کردے پئے نیں کہ انج ہو سکدا ہے، لیکن یار ویکھو نا، اس طرح بالکل نہیں ہے، یہ فیک ویڈیو ہے۔ اج کل اس طرح دا کم کرنا تاں کوئی بڑی بات نہیں، مشکل ہی نہیں ہے، آرام نال بندہ کر سکدا ہے۔ میں کر سکنا، کوئی وی تہاڈے چوں بندہ کرا سکدا ہے کہ یار کسے دی فیک ویڈیو بنانی ہووے، کسے دی تصویر تے کوئی فیس لگوانا ہووے، ریکارڈنگ تک ہو سکدی ہے، سیم ریکارڈنگ تک، ہور تاں ہور رہ گئی اس توں علاوہ۔ تے یار مہربانی کرو تسی وی، جیہڑے بندے جنہاں کول ویڈیو ہے، اوہ مہربانی ڈیلیٹ کر دیو، کیونکہ سوشل میڈیا تے کوئی بندہ وی محفوظ نہیں ہو سکدا۔ ٹھیک ہے، تے ہر بندے دی یار عزت سانجھی ہوندی ہے، لیکن کچھ اس بندے دی وی غلطیاں ہوندیاں نیں کہ اپنی فیملی نوں فیمس تے مطلب لیاؤنا، اس ٹائپ تے اگے لیاؤنا سوشل میڈیا تے بڑی وڈی بیوقوفی ہے۔ ہور وی کافی لڑکیاں نیں، کوئی فیملی ولاگر ہے، کیونکہ فیملی ولاگ وی بناندا ہے، فنی وی بناندا ہے، اس توں علاوہ وی ہور وی کافی سوشل میڈیا تے ایسی فیملیاں نیں، ٹھیک ہے، جیہڑیاں اپنی بندے نیں، مطلب جیہڑیاں اپنیاں فیملیاں دے نال، اپنیاں بیویاں دے، اپنے گھر آلیاں دے نال ویڈیو شیڈیو بناندا ہے تے اپلوڈ کردا ہے، ولاگ بناندا ہے باہر دے ملکاں جا کے۔ تے اوہناں دے اگے وی عرض ایہہ ہے کہ تسی اپنی عزت محفوظ رکھو، احتیاط کرو کہ کم سے کم اپنے گھر والوں کو سوشل میڈیا تے لیاؤ، جنی ہو سکے گھٹ۔ تسی خود بناؤ ویڈیو۔ تے اک ہور گل ہے بڑی وڈی کہ گھر دیاں عزتاں نوں گھر واسطے ہوندیاں نیں، لوکاں نوں وکھان واسطے نہیں ہوندیاں۔ ایہہ بڑی وڈی گل ہے اگر کوئی سمجھے تے۔ لیکن اج کل دے دور وچ ہر بندے بس سمجھدے نہیں اس چیز نوں، عزت نوں عزت سمجھدے نہیں کہ ساڈا تے کسے منہ چ گت لینا ہوندا ہے، کسے نوں ویڈیو بنانی ہے تے اوہ ویڈیو وائرل ہو جاندی ہے۔ اج کل لوکی سمجھدے اس چیز نوں نہیں کہ یار گھر دی عزت گھر تک ہی ہوندی ہے۔ اگر تسی گھر دی عزت نوں سوشل میڈیا تے لیاؤ تے اینج دے واقعات تاں فیر ہونے ہی نیں۔ ٹھیک ہے، لوکی تاں چاہندے نیں اس چیزاں توں۔ ہن کوئی بندہ پیسے وی دیوے کہ توں اس طرح دی ویڈیو بنا، ٹھیک ہے، تے باقی اک دن پہلے دی گل ہے جناب، ڈکی بھائی خود آئے اپنے پرسنل جیہڑا اوندا یوٹیوب چینل ہے اوہدے تے آ کے ویڈیو بنا کے آہندے نیں کہ جیہڑا بندہ اس بندے تک مینوں پہنچا دیوے یا اس بندے دا مینوں دس دیوے ایہہ بندہ کون ہے، اوہنوں میں 10 لکھ روپیہ دیاں گا۔ تے باقی اس بندے نوں پتہ وی نہ لگے گا کہ میں تہاڈا نام وی نہ آؤن دیاں گا، اوہنوں پتہ ہی نہ لگے گا تسی دسیا ہے یا نہیں دسیا۔ تہانوں 10 لکھ روپیہ دیاں گا انعام، جیہڑا بندہ اس بندے تک مینوں پہنچا دیوے۔ تو عرض گزارش آپ سے یہی ہے، اپنی عزت کو محفوظ گھر میں رکھیں، سوشل میڈیا توں بچاؤ۔ ایہہ سوشل میڈیا ایک ایسی پلیٹ فارم ہے، عزت تاں جھٹ ہی ٹر جاندی ہے ایہدے چ۔ تے جنہاں نوں عزت دی نہیں ہے، اوہ بھاویں سرعام لگے ودو۔ اس طرح دیاں ڈیلی ویڈیو آندیاں نیں تے ایہہ تاں بڑی تیزی نال ویڈیو وائرل ہو رہی ہے، کیونکہ ایہہ بندہ بڑا فیمس ہے یوٹیوبر چ سی۔ ٹھیک ہے، تے باقی اس ویڈیو نوں زیادہ شیئر کر دیو، مہربانی ہووے گی۔ تے جیہڑا بندہ نواں آیا میرے چینل تے، اس نوں سبسکرائب کر دیو۔ بہت بہت شکریہ۔